आवाज़ बंद रखें। ये बरामदे के अंदर भी जगह है, अगर जगह किल्लत पाते हैं तो बरामदे के अंदर भी जगह है, मस्जिद के अंदर भी जगह है। जी जज़ाकल्लाह। दुरूद शरीफ पढ़ लो। सुभान अल्लाह। मैं गुजारिश की तुम दुरूद शरीफ पढ़ के लो सब हज़रात मोहब्बत। الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا وقال النبي صلى الله عليه وسلم نوّروا منازلكم بتلاوة القرآن. أو كما قال النبي صلى الله عليه وسلم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو. हे कुरान नूरानी शीशा अते रब दारा विखलावे हे कुरान नूरानी शीशा
ادب دارا وکھلاوے جیڑا پڑھے اتے عمل کرے او سیدھا جنت جاوے سالات میں قرآن سناور کوئی مننے یا نہ مننے دوہے جہانی ماری ویسی جڑا حد قرآن دی بننے ایک مرتبہ اولاد روشی پڑھ لو بندے زیادہ ہو آواز تو نہیں تھوڑی ہے کیا وجہ ہے محبت نہ دروشی پڑھو سٹیج تے تشریف فرما معزز علماء کرام انتہائی قابل صد احترام زعماء ملت شرفاء امت میرے معزز حاضرین و ناظرین بزرگان دین نوجوان ساتھیوں عزیز طلباء کرام اور انتہائی قابل صد عز و احترام تشریف گھرناون والیاں میریاں محترمہ معززہ موقرہ مشرفہ اسلامی مائیوں اور بہنوں مدرسہ عربیہ ضیاء القرآن دا سالانہ عظمت قرآن دے نال معنون پروگرام ہے تسو سارے حضرات جان دیو کہ مدارس دینیہ دے اندر جڑی تعلیم دیتی ویندی ہے اور علم دنیا دا علم نہیں اس علم دی بنیاد عقل و خرد تے نہیں بلکہ وہ علم الہی ہے اور ان دی بنیاد جڑی ہے وہ اللہ دی وحی ہے میری گال سمجھ دے میرے چپ بیٹھے ہوئے نہیں اگر سمجھ آوے تو میں کو تھوڑا جواب نہیں سو میں کو پتہ لگ سی میری گال سمجھ دے پائے جے نہیں سمجھ آدھی تو پیچھے والا میں بلا دہراواں جی وہ تو آپ ایک بزرگ ہیں میرا تو یہ علاقہ ہے نہیں ایسا مہاجر تھا نہیں مہاجر ہو دوسرا جماعت والے ساتھی تو میرے دوستوں میرے بزرگوں میں گزارش کر رہی ہوں کہ مدارس دینیہ جڑے اللہ دے دین دے اسلام دے مضبوط اور محفوظ قلعے ہیں انہاں دے اندر جڑا علم پڑھایا ہوئے دے اس علم دی بنیاد فلسفے دے نہیں عقل و خرد تے نہیں اس دی بنیاد
وحی الہی او قرآن دی صورت چھوے تا وحی جلیے، اور اگر حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے فرمان دی صورت چھوے تا او وحی خفی ہے۔ سمجھ آ دی؟ کیونکہ میرے آقا آپ کچھ نہ علیہ دے، آپ کچھ نہ بولے دے، او بولے دے ہن جو اللہ بولوے دا۔ گفتہ اللہ بود حضور دا علایا ہویا کہ دا علا ہے خدا دا، اور میں انتہائی ذمہ داری نہ رہتا یہ جڑی آج دی محفل ہے، یہ اللہ دے قرآن دی محفل ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی محفل ہے، میرے آقا دی دنیا دے اتے آمن دی غرض، دنیا تے آمن دا مقصد قرآن نے ایشو بیان کی تھے کہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ۔ اے میرے محبوب، یہ جڑی جماعت میں تو کو دے دا پیاں، اس جماعت کو تسا تعلیم دیونی ہے تا کیڑی شے دی؟ فرمایا اللہ دی کتاب قرآن پاک دی تعلیم دیونی ہے۔ تسا اکثر شاید مولوی عصری علوم دے مخالف ہیں، سائنسی علوم دے مخالف ہیں، دنیاوی علوم دے مخالف ہیں۔ نانا میرے دوستو، اسا مخالف نہیں ہیں، اسا اختلاف بھی نہیں رکھتے، لیکن اسا یہ آتے ہیں کہ جتنے بھی عصری علوم ہیں، وہ سائنس دا علم ہے، وہ ٹیکنالوجی دا علم ہے، وہ کیمسٹری دا علم ہے، وہ بایو دا علم ہے، وہ معاشرت دا علم ہے، وہ معاش دا علم ہے، وہ سیاسیات دا علم ہے۔ اور میرے دوستوں، میرے بزرگوں، الغرض جتنے بھی کائنات دے علوم ہیں، انہاں ساریاں دا منبع تے مصدر اے اللہ دا قرآن ہے۔ تو سو دائیں قرآن کو صرف پھلا تویزہ والی کتاب سمجھے کہ ہی قرآن کو پڑھ کے مولوی پھل لے دن، تعویذات لے دن، یا برکت واسطے گھر رکھے ہوئے دے۔ میرے دوستوں، میرے بزرگوں، بے شک عید برکات اپنے ہیں، یہ شفا اپنے مقام تے ہیں، اور انہیں فضائل برکات فیوزات اپنے مقام تے ہیں، لیکن انہی بنیاد وحی الہی ہے۔ انہی بنیاد کیا ہے؟ وحی الہی۔ میرے دوستوں، میرے بزرگوں، جڑی شے دی بنیاد اللہ دی وحی دے اتے عقل دی بات شکی ہو سکتی ہے، عقل دی بات ظنی ہو سکتی ہے، عقل دی گل گمانی ہو سکتی ہے، عقل دی گل جھوٹی ہو سکتی ہے، عقل دی گل غلط ہو سکتی ہے، لیکن اللہ دی وحی جڑی ہے وہ کدھیں نہ شکی ہو سکتی ہے، نہ ظنی ہو سکتی ہے، نہ گمانی ہو سکتی ہے، نہ شکی ہو سکتی ہے، نہ اٹکل پچو والی ہو سکتی ہے، بلکہ جڑی اللہ دی گل ہے
وہ اتنا سچی ہے کہ قرآن آدھے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا کہ اللہ دی گال تو زیادہ کے دی گال بھئی سچی ہے، اللہ دی گال تو زیادہ بھئی کے دی گال سچی ہے۔ میرے دوستہ میرے بزرگوں، کائنات دے اندر جتنی بھی کلامہ ہیں، کائنات دے اندر جتنے بھی علوم ہیں، انہاں دی بنیاد ظن دے ہوتے ہیں، شک دے ہوتے ہیں، گمان دے ہوتے ہیں۔ اے اللہ دا قرآن دا کھڑے ان یتبعون الا الظن وَإِنْ هُمْ إِلَّا يَخْرُصُونَ نہیں یہ بنیاد نہ دی مگر ظن دے ہوتے ہیں، گمان دے ہوتے ہیں، اٹکل پچو دے ہوتے ہیں۔ میرے دوستوں میرے بزرگوں، مگر واحد ایک کلام اللہ دا کہ جدی بنیاد صدق دے ہوتے ہیں، یقین دے ہوتے ہیں، لیکن ہائے افسوس جو مسلمان کو ایک ایم این دی گال تے یقین ہے، ایم پی دی گال تے یقین ہے، سردار دی گال تے یقین ہے، خان دی گال تے یقین ہے، ملک دی گال تے یقین ہے۔ اگر نہیں یقین تا اللہ دے قرآن تے یقین نہیں، تے محمد دے فرمان تے یقین نہیں ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان قرآن، شان قرآن، بآواز بلند شان قرآن، عظمت قرآن، نعرہ تکبیر۔ وجہ کیا ہے؟ وجہ ہوں دی وجہ یہ ہے کہ ہمیشہ گال دا جڑا وزن ہوں دے نا وہ گال کرن والے دے وزن دے گال دا وزن کہ دے نال ہوں دے گال کرن والے دے وزن نال ہوں دے۔ چونکہ مولوی دی حیثیت تہاڈے نزدیک نعوذ باللہ ایک کھوٹی چونی دی بھی نہیں۔ مولوی تو سا دیکھ دیو نا منہ نہیں پھر ملنا ملڈو ملونٹا میں غلط آدھا بیٹا بولو تو صحیح میں غلط آخر مولوی دی حیثیت چونکہ تمہارے نزدیک نہیں ہے، تسا سمجھتے ہو اساں بڑے خان، اساں بڑے سردار، اساں بڑے ملک، اساں بڑے چودھری، اساں بڑے دنیا دار۔ مولوی چکر یہ ملا کیا شاید ہے؟ میرے دوستوں میرے بزرگوں سنو، یہ اللہ دا قرآن گواہ کر کے آدھا مولوی دی تحقیر نہ کیتا کرو۔ اے مولوی جب مڑکنے گھن کے تے مرن تک تولا ہمدرد دے، جب مڑکنے مرن تک تولا خیر خائے، تولا غم گسارے۔ او میرا بھیا تو خانے چودھریے وڈے رائے سردارے، تو جمے یا تیرا بچہ جمے میرے کو جواب دیدہ آمین۔ سب تو پہلے تیرے کان دے اندر آزان کہہ لیتی ہے، بولو نا زور نال آزان دیون والا کون ہے؟ میں کو تھوڑا سنی دے ذرا زور نال آزان کہہ لیتی ہے۔ تیرا بچہ تھوڑا علامن بولن لگے،
مسجد بھیجی 6 کلمے کہیں سکھائے نا ہیں نماز کہنا صحیح علاوہ تے چاہ مولوی قرآن کہیں پڑھائے مولوی میرا بھیا تیرا بچہ جوان تھا تو جوان تھا شادی ہو لگی ہے تیرا نکاح بیاہ کہیں کرائے کہیں خان نے کیتے کہیں ملک نے پڑھے کہیں چودھری نے پڑھے کہیں تاجر نے پڑھے نکاح پڑھائے تو بھی مولوی میرا بھیا جمعہ دی نماز دا وقت ہوئے دیکھو جمعہ کہیں پڑھوائے عید آئیے عید کہیں پڑھائیے بھائی میں تمہارے وسیب دہاں میں جاننا نہ تو عیدائن کہیں پڑھائیں بولو نا کہیں پڑھائیں مولوی تو بیمار ہوئی لاچار ہوئی ڈاکٹروں جواب دے دیتے طبیبوں جواب دے دیتے حکیموں جواب دے دیتے ہر کوئی جواب دے گئے گھر چاونوں گھر رہے تے سکرات لگ گئی ہے خرخرہ لگا پائے ان للموت سکرات ہر موت واسطے مشکل وقت ہے سہ اٹکا پائے خرخرہ لگا ہوئے ڈاکٹر جواب دیتی کھڑن طبیب جواب دیتی کھڑن حکیم جواب دیتی کھڑن عادت میاں ہن کوئی چارہ کار کوئی نہیں ونو قاری عبدالسلام کو ساتھ لاؤ حافظ منظور کو ساتھ لاؤ مولوی صاحب کو ساتھ لاؤ او آسی سورت یاسین پر سی دعا کرے سی اللہ مشکل آسان چا کرے سی بھائی بند بیٹے اولاد لکھاں کروڑا دے وارث تھی بڑھوانے سائیڈ تے چلے گئے اے دعائے مغفرت بھی کریں دا بیٹھے اللہ دے حضور رو دا بھی بیٹھے گڑگڑا دا بھی بیٹھے تے سورت یاسین دی تلاوت بھی کریں دا بیٹھے اے کауنے اللہ تے چاہ مولوی جلے گلو خلاصی ہو گئے تو دنیا تو چلا گئے انہا دن غسل کراؤ پتر پاسے تے کھڑن بھراؤ پاسے تے کھڑن مساعت ملویر پاسا کر گئے غسل نیوے تک کہوڑے تے کو تے کفن دیا چادران دا بھی پتہ کوئی نہیں کفن پواوے کفن بڑھاوے تا بھی کون مولوی تے جے جنازے دا ٹائم آئے تے جنازہ بھی کون پڑھاوے مولوی جے قبرستان کھل گئے ہیں ہنو بیٹے علیحدہ ہو گئے بھائی پاسے تے کھڑن آدن مولی صاحب نیک بندائی مہربانی کر میرے بابے کو قبر تجار میرے بھرا کو قبر چلاہا ایک قبر اتار کے مٹی پا کے سورہ بقرہ دیا اول تے آخر آئیتا پردہ کھڑے تے مولوی جے تیرے واسطے دعائے مغفرت کھڑا کریں دے بھی مولوی او میرا بھائیہ جب من کرے گھن کے مرن تک کتھاں بج سے جھر مقام تے جڑا مولوی تیرے کم ہے اج متعون کریں دے تو ہوں مولوی کو کریں دے میرا خیال میری گال تو کوڑی لگ دی پئی ہے اس لیے سیکٹری کو خیال میرے ذمہ جا موضوع لا دیتے سے یہ تو خیال آپ شاید کان پہ ہاتھ رکھے سی ٹانگ مرے سی یا میری گال لال اختلاف ہے یا میری گال صحیح ہے صحیح ہے نا پیچھے اللہ واسطے مسجد بیٹھے ہو جے مولوی تو والا اتنا خیال رکھے اونا تو سب کچھ خیال رکھنا چاہیے یا نہیں رکھنا یہ تو والے کنے کچھ نہیں مانگتے کیا مانگتے وہ تارا ہی کلاس 4 کا بندہ بیلدار چوکیدار چپڑاسی وہ بھی 28 تو 30,000 تنخواہ گھندے ایمان نال دسائے اے پورا بہوا اے مندرے اے کوہر سارے علاقے
کوئی یہ جو مولی ہے جہاں 30,000 تنخواہ ہوئے علاوہ تے جا 25 20 15 ہیں 4-5 ٹھیک ہے کیوں یہ انسان نہیں ان دے بچے کوئی نہیں ان دا وجود گوشت پوست دا نہیں ہے نا لیکن الحمدللہ میں خدا دا قرآن گواہ کر کے آدھا بیٹھا رکھی سکھی کھا کے 4-5 ہزار تواڈے کول گھن کے کہیں تواڈے بچوں کو قرآن پڑھاون تو انکار کیتے کہیں تو کو نماز پڑھاون تو انکار کیتے کہیں تو کو نماز جنازہ پڑھاون تو انکار کیتے کہیں تواڈے سامنے گلا یا شکوا روٹی کھاون پیون دا کیتے ہی مولوی کو مطلوب سب کرے دے ہینا مدارس کو آدھے وے کہ اے فضول مدارس ہیں اے مولوی ڈھڈ واسطے بنائیں پیٹ واسطے بنائیں آدھے بھی نہیں بھی آدھے چوکاں تے بحث مولویاں دے خلاف ہوٹلاں تے بحث مولویاں دے خلاف گلی کوچے چ بحث مولویاں دے خلاف اخبار جو پڑھتے بیٹھے یہ پڑھتے بیٹھے کہ جناب یہ عمران خان نے نواز شریف کے خلاف یہ آکھے شہباز شریف نے یہ جناب وزیر فلانے کے خلاف یہ آکھے وہ فلانے فلان کے خلاف یہ آکھے وہ سارے حکومتی تے اپوزیشن والے انہوں نے ایک بے خلاف کہانی ساریاں پڑھ سن کے دل اخبار پاسے تے رکھ کے پیچھے آ سکتے یہ سارا فساد تھا مولوی ہے کتوں آ گئی تو مولوی بڑے وے بھی نواز عمران دے خلاف یہ آکھے تے عمران شہباز دے خلاف یہ آکھے فلان سیاسی فلان دے خلاف یہ آکھے تے اخبار پڑھ کے نتیجہ کیا کٹے ہوئے کہ فساد کا بچا یہ کیوں وہ اس واسطے کہ مولوی دی بقت تہاڈے دل وچ نہیں مولوی دا عزت تہاڈے دل وچ نہیں مولوی دی احترام تہاڈے دل وچ نہیں اس واسطے ان دی گال کو ایویں سن کے سر دے تو پاسے تے ولا چھڑے دے اور ان دی گال دا کوئی اثر نہیں ویکھن دے کیوں جو ان دا وزن کوئی نہیں میں آدھا میرے دوستو بے شک سارا وزن نہ بڑھاؤ لیکن ان دا تو وزن ہے سبحان اللہ ہوتے ان دا وزن ہے میرا پہلا جملہ میں کوئی خطیبانہ تقریر نہیں کر رہا میں تو کو درس لے رہی ہوں کہ جیڑا علم سارے مدارس وچ پڑھایا ویندے ان دی بنیاد وحی الہی ہے ان دی بنیاد کیا ہے اور میرے دوستوں میرے بزرگوں میں ہی گل کر کے والا اپنی گل کو ختم کرے نہ سمٹے نہ اللہ دا واسطہ دے کہ تو کو ادا اپنی سونی جان کو جہنم کرے بچاؤ میرے دوستوں میرے بزرگوں میرے آقا دی آمد تو پہلے حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے نبی آنے اللہ دے دین دی تبلیغ کرے دیال دین دی تبلیغ کرے دیال وحی الہی دسے دیال جتنے بھی نبی ہیں جتنے بھی رسول ہیں ہر نبی دا باٹو ہکو ہر نبی دا اصول دین ہکو آئی کوئی اختلاف نبیاں دے اندر نہ ہا کوئی اختلاف رسولاں دے اندر نہ ہے نبی جلے آدھیان اللہ دے ایک قرآن بیان کرے دے فرمایا وما ارسلنا من رسول الا نوحی الیہ انہو لا الہ الا انا فاعبدون ہر نبی ہی کو گل کرے رہا ہے اور لوگو لا الہ
اللہ دے سوا معبود کوئی نہیں ہے، حاجت روا کوئی نہیں ہے، مشکل کشار کوئی نہیں ہے، بیٹا بیٹی دیون والا کوئی نہیں ہے، نفع نقصان پہنچاون والا کوئی نہیں ہے، مگر اللہ ہر نبی دی شریعت اپنی اپنی، مسائل اپنے اپنے، مسائل اپنے، لیکن اصول ہی کو آئی، اس دے باوجود بھی میرے آقا نے فرمایا، میرے محبوب نے فرمایا، سابقہ امتاں انہاں دے اندر 72 ٹولے ہوئے، کتنے 72، صحیح فرما میری امت دے اندر کتنے ہو سکتے ہیں؟ 73۔ پچھلی امت آنے 72، تے آقا دی امت دے 73۔ میں اپنے علماء کو ایک گل دسنا چاہنا، اپنی تحقیر نہ کروائی کرو، پچھلی امت دے 72 ٹولے، یہ امت دے 73 ٹولے، میرے آقا نے فرمایا انہاں دے 72 ٹولیاں وچوں ایک ٹولا ناجی نجات پاون والا تے 71 فرقے جہنمی جہنم ونجن والے، تے میرے آقا نے فرمایا میری امت دے 73 فرقے ہو سن، انہاں 73 وچوں 72 جہنمی تے ایک جنتی۔ اللہ میرا نبی آخر الزمان نبی، میرا نبی سرتاج الانبیاء، میرا نبی فخر الانبیاء، میرا نبی امام الرسل، فخر الرسل، ہادی السبل، مولا کل، اللہ حضور دی امت دے 72 جہنمی تے ایک جنتی، تے پچھلیاں امتاں دے 71 جہنمی تے 72واں جنتی، حضور دی امت دا ایک ٹولا کیڑا ود گئے؟ ایک ٹولا کیڑا ود گئے؟ وہ کیڑا ٹولا ہے تے کیوں جہنم میں سی؟ میرے دوستو، میرے بزرگو، سابقہ نبی جب آندیاں توجہ نال گل سن، سابقہ پیغمبر جب آندیاں ایک نبی ویندہ ہا، اندھی جھاتے بیا نبی آویندہ ہے، او دین دا پیغام پہنچے دا ہا، او نبی ویندہ ہا، اندھے مقام تے بیا نبی آویندہ ہے، او اللہ دا پیغام پہنچے دا ہا، او دنیا تو ویلائی بیا نبی آویندہ ہا، ہر نبی دے بعد نبی، نبی دے بعد نبی، رسول دے بعد رسول، 1,24,000 کم و بیش انبیاء آئین، پہلے نبیان دی تصدیق کرے دے ہیں، شریعت اپنی نسے دے ہیں، اصول ہی کو، لیکن میرے آقا نے ختم نبوت دا تاج پاتے، اللہ نے ختم نبوت دا تاج جب میرے آقا دے سر تے سجائے، ہن نبی آونا کوئی نہیں، رسول آونا کوئی نہیں، اللہ حضور جو برقع وٹا گئے، کیا دین ختم ہو گئے، اسلام ختم ہو گئے؟ فرمایا نانا نانا، یہ دین چلنے، اسلام چلنے، قرآن چلنے، حدیث چلنی ہے، کلر تک چلنی ہے، قیامت دی صبح تک چلنی ہے۔ اللہ ایک کم دین والا نبی تہن کوئنا ہن کون کرے سی، فرمایا وَأَوْرَثْنَا الْكِتَابِ، آپ نے سبحان اللہ، میں آیت پڑھی ہے قرآن دی، فرمایا وَأَوْرَثْنَا الْكِتَابِ الَّذِينَ اصْطَفَيْنَا من عبادنا، اللہ فرمے دے میں اپنی کتاب دے وارث پیدا کیتن، اللہ او کون لوگ ہیں؟ فرمایا میرے بندیاں دے وچوں علماء ہیں، مجتہدین ہیں، فقہاء ہیں، محدثین ہیں، اے جڑے علماء ہیں، اے جڑے محدث ہیں، اے قام مقام النبوہ، جڑے کم نبی کرے دے ہن، اے نبیاں والا کم کرے دے پین۔ گال پہ کھوپڑی چ باندھی پئی، اے کیڑا کم پہ کرے دے؟ زورن بولو، نبیاں والا۔
تو جڑا بندہ نبی دی مخالفت کرے وہ جنتی جہنمی ہیں میں نہیں آدھا یہ اللہ دا قرآن آدھے فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ فرمایا جیڑا بندہ میرے نبی دی مخالفت کرے سی رسول دی مخالفت کرے سی باوجود اس دے کہ اون دے کول ہدایت کھلی آ چکی ہے فرمایا کھلی ہدایت دے بعد بھی وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ استمرا صحابہ نے فرمایا انہاں دی مخالفت کرے سی اللہ فرمائے دے نُوَلِّهِ مَا تَوَلَّى اے جنہیں پھرنا چاسی اسا پھیر دے سو وَنُصْلِهِ جہنم اتنی دا ٹھکانہ جہنم ہو سی اللہ نے بے مقام تے فرمایا کہ ما کان لکم تؤذوا رسول اللہ وہ لوگوں خیال کرائے میرے نبی کو عذیت نہ دیوائے تکلیف نہ پہنچائے تو میرے دوستوں میرے بزرگوں میں بڑی ٹوہ دے بعد ایک اللہ تھیے گولی قرآن دے سمندری جو کہ میرے آقا نے جو ایک فرمائے کہ سابقہ امتہ دے توجہ کرائے سابقہ امتہ دے 72 ٹولے تے حضور دی امت دے 73 ٹولے انہاں 72 چوں ایک جنتی باقی 71 جہنمی انہاں 73 چوں 72 جہنمی تے ایک جنتی اللہ ٹولا جڑا ودھ گئے کہونے علماء لکھے یہ او ٹولا ہے وَهُمْ يُعَادُونَ الْعُلَمَاء وَالْفُقَهَاء وَالْمُحَدِّثُونَ وَيَبْغَضُونَ الْعُلَمَاء وَالْفُقَهَاء اے 72واں او ٹولا جہنمی ہے جڑا اللہ دے دین دے علماء فقہاء محدثین نال مخالفت کرے سی میری گال نہ منو تے جڑا حضور دا فرمان نہ منے سی اللہ تے چاہ حضور نے فرمائے کہ اے میری امت دا چونکہ ہن نبی آمنے کوئی نہیں تے نبیاں والا کم جڑے لوگ کریں دے کھڑیں وہ علماء ہیں وہ محدث ہیں وہ فقہاء ہیں وہ اللہ دے دین دے عالم ہیں پیچھے جڑا انہاں دی مخالفت کرے سی انہاں نال بغض رکھے سی یہ ٹولا ہے جڑا ایک ودھ گئے تو میرے دوستو میرے بزرگوں میرے بھائیوں یہ رکھی سکھی کھمن والے علماء یہ مدارس دے اندر پڑھن والے مولوی میں تو گلسم انہاں دے علم دی بنیاد وحی الہی ہے عقل دی گال غلط ہو سکتی ہے جھوٹی ہو سکتی ہے لیکن وحی الہی کلانی جھوٹی نہیں ہو سکتی میرا خیال ہے میرا وقت کتنا آئی بھائی اچھا ہاں بھائی فوراً یہ میرا درویش یہ نعت خان ہے وڈے نعت خان کا تو سنے سے نا اپنی نعت لیکن ایک منٹ ایندہ ہی سن گئے سو ٹھیک ہے نا تھی سکے دے دی خدمت بھی کچھ کرایا جاتا سارے ساتھی محبت نال باواز بلند درود پاک پڑھیں اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری
ادب دا مقام گناہگار بندے ادب دا مقام گناہگار بندے چوکھٹ اتے آ غلامی کرے دل اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دل ادب دا مقام گناہگار بندے ادب دا مقام گناہگار بندے ادب دا مقام گناہگار بندے اے محمد دا دربار جنت دا ٹکڑا اے محمد دے روزے جا ویکھو بہاراں اے محمد دے روزے جا ویکھو بہاراں اے دربار وچ مقدس مزاراں اے دربار وچ مقدس مزاراں اے صدیوں صدیقے تے نال عمر اے صدیوں صدیقے تے نال عمر پوچھن والیاں کو مقامی رسد اے محمد دا دربار جنت دا ٹکڑا صدیق عمر دی قسمت تو لکھ وار میں جندڑی وارا اے بہشت کولو ود مدنی دا روزہ جت مارن موج بہاراں اے شان انہاں دے تو کیا پوچھ دے جد نال نبی دے مزاراں فخرا پل پل پہنچن جتھے اے درود سلام ہزار ہزار حضور الگ سبحان اللہ آخری مصرع اے امہات حمدہ مہمانان ساواں اے امہات حمدہ مہمانان سڑاواں اے محمد دے ازواج مومن دیا ماواں اے محمد دے ازواج مومن دیا ماواں اے جاہل حیا کر حلالی دا کم نہیں اے ماواں دے شکوے حرامی کرے دل اے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دل جزاک اللہ جی اب میں دعویٰ دے رہا ہوں اب میں